آسمان تو پتھراں دی بارش نازل کیتی جائے گی، ایسی بارش نازل کیتی جائے گی جڑی انہاں واسطے عذاب بن جائے گی، ایسی بارش نازل کیتی جائے گی جڑی انہاں واسطے تباہی دا سبب بن جائے گی، ایسی بارش نازل کیتی جائے گی جڑی انہاں واسطے بربادی دا سبب بن جائے گی، ایسی بارش نازل کیتی جائے گی جڑی انہاں نوں گھروں بے گھر کر دے گی، ایسی بارش نازل کیتی جائے گی جڑی انہاں دیاں دولتاں نوں ختم کر دے گی، ایسی بارش نازل کیتی جائے گی جڑی انہاں واسطے ذلت تے تباہی تے بربادی دا مقدر بن جائے گی۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر نبی علیہ السلام دی ایک خوبی، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک صفت، نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا اپنی امت تے ایک احسان کہ نبی علیہ السلام اپنی امت واسطے بحیثیت نذیر، یعنی آن والے فتنیاں تو، آن والیاں ٹینشناں اور پریشانیاں تو اپنی امت نو آگاہ کرنے والے، خبردار کرنے والے، اپنی امت نو تنبیہ کرنے والے، سمجھانے والے، اپنی امت نو نقصان تو بچانے والے بحیثیت نذیر، یعنی ہر پریشانی تو، اللہ دے عذاب تے اللہ دے غضب اور اللہ دی پکڑ تو ڈرانے اور خبردار کرنے والے بن کے آئے۔ اس حوالے نال چند گزارشات قرآن و حدیث وچوں پیش کرن دی سعادت حاصل ہوئی۔ آج بھی اسے نبی علیہ السلام دی خوبی، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس کمال صفت دے حوالے نال تساں احباب دے سامنے چند گزارشات پیش کرن دا ارادہ ہے۔ اللہ رب العالمین تو دعا ہے جو کچھ میں قرآن و سنت وچوں اللہ پاک دی توفیق نال بیان کراں، اللہ میرے سمیت تساں سب احباب نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ محترم سامعین کرام، نبی علیہ السلام دی حدیث مسند احمد کے اندر موجود ہے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اس طرح نبی علیہ السلام نے اپنی دو انگلیاں کھڑیاں کی تھی، ایک شہادت والی انگلی اور ایک درمیان والی انگلی۔ یہ دو انگلیاں کھڑیاں کر کے نبی علیہ السلام نے فرمایا، میرے صحابہ، میرے اور قیامت دے درمیان، میرے اور آخرت دے درمیان فرق انجے جویں انہاں دو انگلیاں دا فرق، فاصلہ انجے جویں انہاں دو انگلیاں دا فاصلہ۔ قیامت دے درمیان ہون میرے تو بعد کوئی بھی نہیں ہونا ایسا جڑا تانوں خبردار کرے، ایسا جڑا تانوں آن والے فتنیاں تو آگاہ کرے، ایسا جڑا آ کے تانوں کسی چیز تو ڈراوے۔ پھر نبی علیہ السلام نے مزید وضاحت نال سمجھایا۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، لوگو میری مثال اس طرح ہے کہ جویں کوئی بندہ، جویں کوئی قافلہ، جویں کوئی گروپ اور گروہ، جویں کوئی جماعت، جویں کوئی علاقے والے ایک بندے نو اس خاطر بھیجن کہ فلاں فلاں علاقے تو سانو خطرہ ہے، فلاں فلاں لوگ ساڈے تے حملے دی سازش کر رہے ہیں، جا کے تسی خبر لے کے آؤ، اتھے جا کے پتہ کر کے آؤ کہ انہاں دی تیاری کی ہے، انہاں دی حالت کی ہے، انہاں دی کیفیت کی ہے، جڑے ساڈے اتھے حملہ کرنا چاہتے ہیں انہاں دا قافلہ کس طرح دا قافلہ ہے، وہ کنہ کو حملے دے اندر مضبوط نے، انہاں دی پلاننگ تے سوچ کی ہے۔ نبی علیہ السلام نے فرمایا، پھر وہ بندہ جائے، وہ پہاڑ تو نیچے اترے اور وہ قافلے دی تیاری ویکھے، قافلے دی شدت ویکھے، انہاں دی پلاننگ ویکھے، اور ویکھ کے دوڑ کے آوے اور آ کے پہاڑ دے اتے انج جھنڈا لہراوے، کپڑا لہراوے،
لہرا کے یعنی بولے بھی نہ، نیچے اترے بھی نہ، انہوں نے کول آوے بھی نہ، بس دور تو کھڑا ہو کے اشارہ کر دے بھئی تیار ہو جاؤ، ہن وقت کوئی نہیں رہ گیا، تواڈے تے حملہ ہون والا ہے، اس حملے تو بچن دی تیاری کر لو۔ یعنی اتنی جلدی نال او بندہ انہاں نوں اس حملے تو آگاہ کرے، اس پریشانی تو آگاہ کرے، خبر دے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ میں بھی تواڈے واسطے اسی طرح ہاں، آنے والے وقت دے اندر قیامت قریب ہے، فتنے قریب نے، دجال دے فتنے قریب نے، اللہ پاک نے دنیا نو ختم کرنا ہے، اللہ پاک نے ہواواں دیاں جو نعمتاں، اے درختاں دیاں جو نعمتاں، اللہ پاک نے اس زمین و آسمان تے رات دن والی جو نعمت اپنے بندیاں نو دتی ہوئی ہے، ایسے فتنے آن والے نے کہ اللہ اس ساریاں نعمتاں اپنیاں روکن والا ہے، روک دے گا رب، یہ ہواواں یہ سب کچھ اللہ روک دے گا، اللہ ختم کر دے گا، کیونکہ فتنے اتنے آ جان گے، لوگ فتنیاں دا شکار اس طرح ہو جان گے۔ آپ نے فرمایا میری مثال اسی طرح ہے کہ میں دور تو فتنے سارے دیکھ کے پہاڑ تے کھڑے ہو کے تانوں دس دیتا ہے کہ فلانا قافلہ تواڈے اوتے حملہ کرن والا ہے، اور او اس طرح تانوں نقصان پہنچائے گا، اس طرح تانوں تکلیف دے گا۔ نبی علیہ الصلوۃ والسلام دی اس حدیث دی مزید وضاحت یہ ہے کہ جیڑا بندہ او جنوں بھیجیا سانے خبر لین واسطے پہاڑ تے چڑھ کے انہیں خطرے دی گھنٹی بجا کے انہاں نوں دس دیتا ہے، جیڑا اس خبر دین والے دی گل تے یقین کر کے تیاری شروع کر دے گا او تے حملے تو بچ جائے گا، جیڑا آکھے گا آئے گی تے ویکھی جائے گی او فتنے دا شکار بھی ہوئے گا، او دے تے حملہ بھی ہو جائے گا، او تباہ تے برباد بھی ہو جائے گا، او دشمن او دے اوتے حاوی بھی ہو جائے گا، او دی موت بھی ہو جائے گی، او ختم بھی ہو جائے گا۔ جیڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فتنیاں دے بارے جو نبی پاک نے آگاہی دیتی ہے اونا فتنیاں تو آگاہ ہو کے بچ جائے گا تے دنیا بھی کامیاب تے آخرت بھی کامیاب۔ اور جیڑا بندہ آکھے گا کہ آئے گی تے ویکھی جائے گی، اے جہان مٹھا تے اگلا کہیں ڈٹھا، اج دا دن خوشی دا دن نے اگوں ویکھی جائے گی، جڑے بندے دی سوچ یہ ہوئے گی، جڑے بندے دی فکر یہ ہوئے گی، جڑے بندے دی تمنا یہ ہوئے گی، اور لا غرضی دے اندر زندگی گزار دے گا، نبی علیہ الصلوۃ والسلام دی اس خبر دے اوتے اپنی تیاری نہیں کرے گا تے او بندے دی دنیا بھی برباد ہو جائے گی، آخرت بھی برباد ہو جائے گی۔ نبی علیہ السلام بحیثیت نذیر بن کے آئے، آن والے فتنیاں تو اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اپنی امت نو واضح طور تے آگاہ فرما دیتا تے خبر دے۔ کس طرح خبر دیتی نبی علیہ السلام نے؟ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے صحابہ ایاکم و محرکات الذنوب، لوگو خبردار ہو جاؤ، بچ جاؤ، کیڑی شے تو بچنا ہے؟ آپ نے فرمایا محرکات الذنوب، گناہاں نو حقیر نہ سمجھو۔ اے کیڑی گل ہے، چھوٹا جا گناہ ہے، صغیرہ گناہ ہے، کبیرہ گناہ نہیں، ایڈا مسئلہ کو نہیں ہوندا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہ بارے کوئی سختی نہیں فرمائی، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے یہ بارے کوئی سختی والی بات نہیں کی تھی، بس یہ تے کوئی ایڈی وڈی گل نہیں۔ آپ نے فرمایا اس طرح دی سوچ رکھن تو بچ جاؤ، اس طرح دی سوچ رکھن تو بچ جاؤ۔ اگر تسا نہ بچے، آپ نے فرمایا فَإِنَّهُنَّ يَجْتَمَعْنَ عَلَى الرَّجُلِ، یہ چھوٹے چھوٹے گناہ جمع ہو جاندے نے، انسان تے اس طرح حاوی ہو جاندے نے، اس طرح حاوی ہو جاندے نے حتیٰ یہلکنہ، یہ چھوٹے چھوٹے گناہ جمع ہو کے اتنا زیادہ وزنی ہو جاندے نے کہ بندہ تباہی تے بربادی دا شکار ہو جائے۔ بچ جاؤ چھوٹے گناہاں تو، نبی پاک نے خبردار کیتا، اور نبی علیہ السلام نے ایک مثال دے کے سمجھایا۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دیکھو نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محسنیت، آپ کتنے غمخوار سن اپنی امت دے، ایک ایک مثال دے ذریعے نبی علیہ السلام نے بات سمجھائی تاکہ ہر کسی نے بات سمجھ آ جائے۔ آپ نے فرمایا جی میں قافلہ جا رہا ہو، وہ قافلہ رستے دے اندر اگ بالن واسطے لکڑیاں جمع کرے، کسی نو لکڑیاں بہتیاں مل جان، کسی نو تھوڑیاں مل جان، کسی کو لکڑ دے انبار ہو جان، کسی کو ایک ٹینی ہوئے، لیکن جدوں وہ لکڑیاں جمع ہو گیاں وہ اگ زیادہ بلے گی اور انہاں دا کام ہو جائے گا، کسی نو جلانا چاہن گے جل جائے گی، اگرچہ اس ایک ٹینی نال تے نہیں سی جلنا، لیکن جدوں لکڑیاں جمع ہو جان گیاں او جیڑی چیز نو جلانا چاہن گے جل جان گیاں۔ آپ نے فرمایا تسی سمجھتے ہو اے چھوٹا چھوٹا گناہ اے کوئی حیثیت نہیں، لیکن جدوں چھوٹے چھوٹے گناہاں دی آپس وچ کثرت ہو جاندی ہے اور یہ جمع ہو جاندے نے، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا پھر یہ قوماں دیاں قوماں تباہ کر دیندے۔
برباد کر دینا. لہذا کسی گناہ نو چھوٹا نہیں سمجھنا, گناہاں تو آگاہ ہو جاؤ اور خبردار ہو جاؤ. اسی طرح نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تیسرے نمبر تے آپ نے شیطان دے فتنے تو آگاہ کیتا. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے صحابہ ان الشیطان ذئب الانسان, لوگو اے شیطان نو عام نہ سمجھیا جے, اے شیطان انسان دے کے بھیڑیے دی طرح ہے. جی میں بھیڑیا بکریاں دے ریوڑ دا حشر نشر کر دیندہ ہے, تہس نہس کر دیندہ ہے, اسی طرح شیطان بھی انسان دیاں رگاں دے اندر خون دی طرح چلدا ہے. اور اے بھی اگر بندے تے حاوی ہو جائے اے اتنا بڑا دشمن ہے, بندے دی تباہی تے بربادی کر دیندہ ہے. ایک اور حدیث کے اندر نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ان الشیطان قد قاد لابن آدم طرق کلوہا. نبی علیہ السلام نے فرمایا لوگو اے جڑا شیطان ہے نا اے ابن آدم دے ہر رستے دے اتے بیٹھا ہویا ہے. جدوں ہی ابن آدم دا بیٹا اللہ دا بندہ نیکی دی طرف آن دی کوشش کرے اے انہوں ڈراندا ہے, تو ادھر چلنا ہے کام کون کرے گا, تو ادھر چلنا ہے او محنت مزدوری کون کرے گا, بچیاں دا کی بنے گا, گھر دا کی بنے گا, فلانی شے دا کی بنے گا. کوئی زکاة دین لگے تو انہوں روک دے, کملا ہو گیا تو زکاة دین لگا ہے, پچھوں غربت چھا جائے گی. کوئی حج تے جان لگے انہوں روک دے, تو حج تے جان لگا ہے ایتھے مہینہ ادھر لا آئیں گا تے پیچھے کی بنے گا, اینے پیسے حج تے لا دینے نہیں ہونے, اینے لاکھ روپے دا حج ہون دے. کوئی نماز تے آن لگے انہوں روک دے, کوئی تلاوت کرن لگے انہوں روک دے, وہی فلانا کام کر لے فلانا کام کر لے. نبی علیہ السلام نے فرمایا لوگو جدوں بھی تسی نیکی دا کام کرن لگو اور تہاڈے اگے کوئی رکاوٹ آوے سمجھو شیطان تہاڈے تے حملہ کر رہا ہے, نیکی نو مزید تیز کر دیو, نیکی دے اندر مزید تیز ہو جاؤ, مضبوط ہو جاؤ تاکہ شیطان دے حملے تو بچ سکو. کیوں نبی علیہ السلام نذیر بن کے آئے, اپنی امت نو ہر خطرے تو آگاہ کیتا, ہر پریشانی تو خبردار کیتا, اور ہر فتنے تو اللہ دے پیغمبر نے اپنی امت کے لوگوں کو آگاہ کیتا. اسی طرح اے رزق روزی, اے دولت پیسہ, اے روزی روٹی ہر بندے دی ضرورت ہے, ہر بندے دی ضرورت ہے. نبی علیہ السلام اپنی امت دے لوگاں نو رزق روزی دے نقصان تو بچن والے فتنے تو بھی آگاہ کر کے گئے. اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا. اللہ فرماندا ہے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا. اے میرے محبوب پیغمبر اساں تانوں شاہد بنا کے بھیجیا, مبشر بنا کے بھیجیا تاکہ تسی لوگاں نوں خوشخبریاں دیو, ونذیرا تے اساں تانوں نذیر بنا کے بھیجیا تاکہ آن والے خطرات تو اپنی امت نوں خبردار کر دیو, آن والیاں ٹینشناں تے پریشانیاں تو اپنی امت دے لوگاں نوں آگاہ کر دیو. لوگو رزق تہاڈی بھی ضرورت ہے, رزق میری بھی ضرورت ہے. نبی علیہ السلام اپنی امت دے لوگاں نوں نذیر بن کے رزق دی تنگی تو خبردار کر کے گئے. نبی علیہ السلام نے فرمایا ان العبد لا یحرم الرزق بالذنب یصیبہ. لوگو جڑے جڑے ویلے کسے بندے دا رزق تنگ ہو جائے وہ سمجھ لوے کہ جڑے گناہ میں کر رہے ہیں, جڑیاں اللہ دیاں نافرمانیاں میں کر رہے ہیں, جڑا اللہ پاک تے دے رسول دی نافرمانی میں کر رہے ہیں, میرے رزق دی تنگی دی وجہ اے گناہ نے, میرے رزق دے روزی دی تنگی دی وجہ اے اللہ تے دے رسول دیاں نافرمانیاں نے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی امت دے لوگاں نوں اس دولت دے فتنے تو آگاہ کر کے گئے کہ لوگو اگر رزق نہیں مل رہا, روزی دے اندر برکت نہیں آ رہی, تے اپنی زندگی تے نظر دوڑانی ہے. جتھے جتھے اللہ دی نافرمانی ہے اس تو دور ہو جانا ہے تے رب دی اطاعت دے اندر آ جانا ہے. جتھے رسول اللہ دی نافرمانی ہے اتھوں بچ جانا ہے تے اللہ دی رسول دی اطاعت وچ آ جانا ہے. جے تساں اللہ تے او دے رسول دی نافرمانی کردے رہے تے پھر سن لو اللہ پاک تانوں نعمتاں تو محروم کر دے گا, اللہ رزق روزی تو محروم کر دے گا. سمجھ نہیں آئی اس حدیث دی کیویں سمجھ آئے گی؟ کئی باری بندہ دولت دے لالچ سود تے کام کردا ہے,
سود تے کم تے موڑی بھی چٹ ہو گئی، موڑی بھی چٹ، ہر شے ختم۔ پھر ایک اور بات سنو، کئی واری بندہ اے جڑے پرائز بونڈز وغیرہ آ گئے نے، ایپس وغیرہ آ گئی نے نیٹ دے اوتے، اے جی اے گیم آ گئی نے، اے گیم کھیڈو تے بندہ لالچ وچ پے جاندا ہے۔ اے نہیں سوچدا کہ اے دے اللہ تے اودے رسول دی نافرمانی ہے، اے نہیں سوچدا کہ اے تے غلط کام ہے، اے نہیں سوچدا کہ اے حلال طریقہ نہیں، اے نہیں سوچدا کہ اے حرام طریقہ ہے، بس وہ آندا پیسہ آوے، دولت آوے، لالچ وچ پے جاندا ہے۔ کئی بندے ایسے نے، اے پچھلے دنوں وچ ایک ایپ آئی سی، انہاں تڑ تڑ کے پیسے سٹے اودے 30,000 دیتا تے وہ 60,000 بنا کے دیندے رہے، پھر انہاں 60,000 دیتا وہ 1,20,000 بنا کے دیندے رہے تے انہاں ادھروں ادھروں بندے کٹھے کر لیاندے، جدوں انہاں کولوں ارباں روپے کٹھے ہو گئے نا، انہاں ایپ ڈیلیٹ کر ماری تے پیسے سارے ہڑپ کر لے تے خالی ہاتھ آئے پھردے سن۔ نبی علیہ السلام اپنی امت دے لوگاں نوں آگاہ فرما کے گئے، لوگو لالچ نہیں کرنا اور کسے قسم دی، یا کئی مرتبہ اللہ دی نافرمانی کردے ہویا، اللہ دے رسول دی نافرمانی کردے ہویا بندہ ہمیشہ لئی رزق روزی تو محروم ہو جاندے۔ کی مطلب؟ کئی باری بندہ لالچ کردا ہے، اے نہیں سوچدا کہ میرا حق نہیں، رشوت لیندا ہے، کرپشن کردا ہے، وہ کسی جگہ تے پھڑیا جاندا ہے، رشوت پھڑی جاندی ہے یا کرپشن پھڑی جاندی ہے، یا کسی جگہ تے نوکری کر رہے اوتھے 2 نمبری کیتی ہے، دھوکھا تے فراڈ کیتا ہے، اوتھوں پھڑیا گیا، ہمیشہ واسطے نوکری تو چھٹی، اے رزق روزی تو محروم ہو گیا۔ کیوں؟ کیونکہ اللہ تے اودے رسول دی نافرمانی کیتی ہے۔ اگر نیت ٹھیک رکھدا تے حلال روزی دی نیت ہوندی، اللہ تے اودے رسول دی نافرمانی نہ کردا تے بچیاں دی روزی ختم نہ ہوندی، اے دی دولت ختم نہ ہوندی، اے دی موڑی چٹ نہ ہوندی، اے دی تنخواہ بند نہ ہوندی۔ انہاں ٹینشناں دی وجہ اے وے کہ اساں اللہ تے اودے رسول دی نافرمانی کیتی ہے، گناہ کیتے نے، گناہاں دی وجہ تو اللہ پاک بندے نوں رزق تو محروم کر دیندا ہے، روزی تو محروم کر دیندا ہے۔ لہذا ہر گناہ تو بچو، اللہ دے نبی ہر گناہ تو بچن دی اپنی امت دے لوگاں نوں تعلیم دے کے گئے۔ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا احسان ہے کہ پیٹ سانوں لگا ہویا ہے، فکر اللہ دے پیغمبر نوں ہے، بھوک ساڈے بچیاں نوں لگدی ہے، پیاس ساڈے بچیاں نوں لگدی ہے، فکر اللہ دے پیغمبر نوں ہے۔ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا احسان ہے کیونکہ اللہ دے نبی اپنی امت دے لوگاں واسطے نذیر بن کے آئے، ہر آن والی ٹینشن تے پریشانی تو اللہ دے نبی اپنی امت دے لوگاں نوں آگاہ کرن واسطے آئے تے خبردار کرن واسطے۔ ایک اور موقع تے نبی علیہ السلام نے فرمایا، اے جڑیاں اللہ دیاں نعمتاں نے نا تواڈے تے اللہ دے فضل نے، اے ایک وقت آ سکدے کہ چھن جان گیاں، ختم ہو جان گیاں۔ صحابہ پوچھے اللہ دے نبی کیویں؟ نبی علیہ السلام نے دی وضاحت فرمائی، بلکہ حدیث قدسی دے اندر آندا ہے، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، یقول اللہ تعالیٰ، اللہ تعالیٰ فرما رہے ہیں، اللہ فرمان دے، اللہ دا کیا فرمان ہے، وَعِزَّتِي وَجَلَالِي، اے میرے نبی میرے بندیاں نوں دس دیو، مینوں میری عزت دی قسم، مینوں میرے جلال دی قسم، لا یکون عبد من عبیدی علی من احبا، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ فرماندا ہے، اللہ فرماندا ہے میرے بندیاں نوں دس دیو جیڑا کم مینوں پسند ہوے تے میرے بندے کر رہے ہون، پھر میں انہاں بندیاں تے رحمت فرما دینا، اپنیاں نعمتاں عطا فرما دینا۔ مینوں جڑا کم پسند ہوے او کم میرے بندے کرن لگ پین تے بندیاں نوں جو پسند ہوے او چیزاں میں انہاں نوں عطا فرما دینا۔ جو انہاں دے دل دی مراد ہوندی ہے او مراداں میں انہاں دیاں پوریاں کر دینا۔ لیکن بندہ کس ٹائم لالچ جا جاندا ہے یا دنیا دے ایسے معاملات دے اندر آ جاندا ہے کہ اللہ دی پسند والے کام چھڑ دیندا ہے، یعنی نیکی والے کام چھڑ دیندا ہے، نمازاں نوں بھول جاندا ہے، مسجد نوں بھول جاندا ہے۔ اینوں جڑیاں نعمتاں میں دتیاں سن او تے اس وجہ تو دتیاں سن کیونکہ نیکیاں کردا سی، لیکن ہونے کی زندگی دے اندر ایسا موقع آیا ہے اے نیکیاں کرنیاں چھڈ گیا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا 2 نقصان ہوندے نے اس بندے دے، 2 نقصان ہوندے نے ایک بندے دے۔ پہلا نقصان کیا ہوندا ہے؟ جو دے دل دی تمنا تے مراد ہوندی ہے، جڑی چیز نال اس بندے نو محبت ہوندی ہے او چیز اللہ دے کولوں کھو لیندا ہے، او چیز اللہ ختم کر دیندا ہے، تے جڑی چیز نال نفرت کردا ہے اللہ او چیز دے اگے کر دیندا ہے، اے دے سامنے کر دیندا ہے۔ یعنی جنہاں چیزاں نال محبت ہوے اللہ او چیزاں دور کر دیندا ہے۔ اولاد نال محبت ہے تے اولاد دے فتنے وچ مبتلا ہو گیا، والدین نال محبت ہے تے اللہ یتیم کر دیندا ہے، جے اپنے دوست احباب نال محبت ہے تے
تے دلاں چ بغض آ جاندا ہے، نفرتاں پیدا ہو جاندیاں نے، رشتیاں دیاں پریشانیاں اللہ پاک نازل کر دیندا ہے۔ جڑا بندہ نیکی نو چھوڑ کے گناہاں والے رستے تے چلے، جڑا بندہ اللہ دی فرما برداری نو چھوڑ کے رب دی نافرمانی والے رستے تے چلے، جڑا بندہ اللہ دی پسند نو چھوڑ کے رب دی ناپسند والے رستے تے چلے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اللہ فرماندا ہے اینو جو کچھ پسند ہوندا ہے اے دے کولوں میں کھو لینا، اے دے دل دی جڑی چاہت ہوندی ہے اونوں میں ختم کر دینا، اے دی چاہت پوری نہیں ہو سکدی، اے دیاں دعاواں قبول نہیں کردا میں، اے دیاں دعاواں رد ہو جاندیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا دوسرا نقصان اے ہوندا ہے جیڑی شے تو اے بندہ نفرت کردا ہوئے اللہ پاک ہر وہ چیز دے اگے اگے کر دیندا۔ اولاد دے رشتے نہیں ہون دے، پتر دا ایکسیڈنٹ ہو گیا ہے، بچے بیمار ہون دے، چاہت کوئی نہیں سی انہاں چیزاں دی، لیکن اللہ آگے آگے کر دیتی ہے۔ کیوں؟ نیکی والا رستہ چھڑتا ہے۔ نبی پاک اپنی امت دے لوگاں نو آگاہ کر کے گئے، خبردار کر کے گئے، تسی نیکی چھڈو گے اللہ دی پسند نو چھڈو گے اللہ تہاڈی پسند تہاڈے کول کھولے گا، رشتیاں دراڑ آ جائے گی، گھر تہاڈا نہیں بندا پیا، بچے جوان نے رشتے آندا میرا منڈا پڑھیا بھی ہے پھر بھی یہ رشتہ نہیں لبن دیا، میریاں تیاں با کردار نے، سارے محلے نو پتہ ہے اچھیاں تیاں نے، کردار اچھا ہے، پورے پنڈ جان دے، سارے رشتہ دار جان دے، کوئی میرے کو رشتہ لین لئی تیار ہی نہیں، اے جڑی تیری دل دی تمنا پوری نہیں نہ ہو رہی او دی وجہ اے وے نبی پاک آگاہ کر کے گئے نے تو رب دی پسند نو چھوڑ دے گا اللہ تیرے کول تیری پسند والیاں چیزاں کھولے گا۔ اور جیڑی چیز تو نفرت جتھے بندہ جائے گا اللہ اوتھے کوئی نہ کوئی رکاوٹ کھڑی کر دے گا۔ ایک کیوں رکاوٹاں نے؟ کئی بار آندا جی نوکری لب لب تھکاں جتھے گل ہوندی ہے قاری صاحب اینڈ تک پورا سب کچھ پاس ہو جاندا ہے پھر بھی نوکری نہیں لگدی، پھر بھی نوکری نہیں لگدی۔ اصل وجہ اے وے کلیاں بہ کے سوچ، نبی پاک آگاہ کر کے گئے اس نقصان تو رب دی پسند نو کتے چھڈی پھردا ہے، تو اللہ دیاں ناپسندیدہ چیزاں نو اختیار کیتے پھرنا ہے، اس وجہ تو جڑا بھی کاروبار کریں تو کتے نہ کتے رکاوٹ آ رہی ہے، نقصان آ رہے ہیں، حالات تبدیل ہو گئے یکسر، تیریاں چاہتاں تیریاں مراداں نو اللہ پاک نے ختم فرما دی، تو دی وجہ کیا ہے؟ اس وجہ تو کیونکہ اللہ دی پسند نو تو چھوڑ چکے ہیں۔ نبی پاک آگاہ فرما کے گئے لوگو جے تسی چاہندے ہو اللہ تہاڈیاں مراداں پوریاں کرے نا تسی رب دی پسند نو اختیار کر لو، نیکی دا رستہ اختیار کر لو، اللہ پاک رکاوٹاں تے مشکلات آسان کر کے اپنی رحمت نال رکاوٹاں دور کر کے تہاڈی پسند دے مطابق حالات بہتر فرما دے۔ ایک اور فتنے تو نبی پاک اپنی امت دے لوگاں نو آگاہ کر گئے۔ حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی لوگوں جناب حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ عام صحابی نہیں بلکہ سر النبی نے لوگوں نبی علیہ السلام دے رازدان صحابی نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے جناب حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ او راز عطا فرمائے سن جڑے راز اللہ دے پیغمبر نے دیگر لوگاں نو عطا نہیں سن فرمائے۔ جناب سیدنا حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ حضرت حذیفہ فرمانے نے ایک دن نبی علیہ السلام نے خطاب فرمایا اور خطاب کردے آیا اللہ دے پیغمبر نے آن والے فتنیاں تو آگاہ فرمایا۔ نبی علیہ السلام نے فرمایا تورز الفتن علی القلوب عرض الحسیر عودا عودا۔ نبی علیہ السلام نے فرمایا میری امت ایک وقت آئے گا انہاں دے دلاں دے اوتے فتنے انج داخل کیتے جان گے جویں چٹائی دے ٹکڑے ٹکڑے کیتے جاندے نے، جویں ایک چادر نو دھاگا جوڑ جوڑ کے پوری چادر بندی ہے۔ اللہ دے پیغمبر نے فرمایا چھوٹے چھوٹے حصے کر کے ایک ایک حصہ کر کے امت دے لوگاں دے دلاں دے اوتے فتنے لے آندے جان گے، انہاں دے دلاں دے سامنے فتنے آن گے، کٹھے فتنے نہیں آن گے بھئی اسلام چھڈ دے انج کو نہیں ہونا، بلکہ چھوٹی جی گل ہوئے گی بندہ آکھے گا یہ تے مسئلہ ہی کوئی نہیں، یہ دے بارے کوئی ایڈی سزا والی گل ہی کوئی نہیں، چھوٹا جا اور مسئلہ آئے گا بندہ سوچے گا ایڈا مسئلہ کوئی نہیں، چھوٹے چھوٹے کر کے فتنے آن گے۔ نبی علیہ السلام نے فرمایا ایک دو دل نے، ایک دل او دل لے جڑا انہاں فتنیاں نو قبول کردا گیا اے تے مسئلہ ہی کوئی نہیں، اے تے گل ہی کوئی نہیں، اے انہاں پریشانیاں نو ٹول وجدے پے آندا گل ہی کوئی نہیں جی، نماز دی تاخیر ہون دی آندا گل ہی کوئی نہیں، جمعے تے کسی نے آکھیا یار جمعے دی اذان ہو گئی
ہے جمعے دا ٹائم ہو آندا مسئلہ ہی کونی چل جانے مولوی ہوں جی سر کھا جاندے ایڈی لمبی تقریر ایڈا لمبا جمعہ اوتھے بہ کے تھک جائیے گوڈیاں درد ہوندی ہے بڑی اوتھے نیند ہون لگ پیندی اوتھے کی کرنا جا کے آخر تے جاواں گے ہلے جماعت کھڑی ہون کوئی بھی مسئلہ ہوئے بس این چھوٹے چھوٹے تاخیر کردا رہے گا رکاوٹ کردا زکات دین دی واری آئے گی اوے کھلو جا لے پورا مہینہ بے زکات دے لانگے آخری مہینے وچ بھی دے سکدے فلانے دن فطرانے دین دی واری آئے گی اوے کوئی نہیں عید دے ٹائم دے عید گزر جائے گی نہیں دے سکے گا چھوٹا چھوٹا فتنہ اللہ پاک دلاں دے اگے انہاں دے چھوٹا چھوٹا فتنہ آئے گا نبی علیہ السلام نے فرمایا جیڑے جیڑے دل نے اس فتنے نو قبول کر لیا اللہ پاک دے دل دے اوتے ایک کالا نقطہ لگا دینے نے حتیٰ کہ کالا سیاہ دل ہو جاندے دوسرا دل ایسا ہے جیڑا بندہ انہاں نو قبول نہیں کردا وہ دل انہاں نو قبول نہیں کردا نماز تے جانے تے جلدی جاندے نیکی وال جانے تے جلدی جاندے جمعے تے آنے تے جلدی آندے خرچ کرن دی واری آنی ہے تے پہل کر دے کسے بھی معاملے دے اندر جلدی کر دے تے پہل کر دے تے انہاں فتنیاں تو بچن دی کوشش کر دے نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پاک دے دل دے اوتے سفید نشان لگا دیندا ہے حتیٰ کہ دا دل اتنا پاک ہو جاندا ہے جویں سفید تے چمکیلا پتھر ہوندا ہے سفیدی والا پتھر ہوندا ہے نبی علیہ السلام نے فرمایا اے دو دل نے ایک دل سفیدی والا دل ہے جڑا سفید پتھر دی طرح چمکیلا ہے انہیں چھوٹے چھوٹے فتنیاں نو قبول نہیں کیتا پھر ایک ایسا وقت آندا ہے بڑے بڑے فتنے دے اگے ہوندے نے بڑے بڑے گناہ دے اگے ہوندے نے بڑیاں بڑیاں غلطیاں دے اگے ہوندیاں نے لیکن انہاں غلطیاں تو بچ جاندا ہے جب تک کہ اللہ دی زمین تے زندہ رہے گا اللہ پاک انہوں ہر قسم دے فتنے تو محفوظ فرمائے گا لیکن جڑے دل نے چھوٹے چھوٹے فتنیاں نو قبول کر لیا سی نبی علیہ السلام نے فرمایا ایک گول لوٹے دی طرح ہو جاندا ہے گول لوٹا اوندھا کر دیو اے دے وچوں کچھ بھی پانی باقی نہیں رہندا نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ چھوٹے چھوٹے فتنیاں دا شکار ہو جائے پھر بڑے بڑے گناہ انہوں کوئی بھی حقیر نہیں لگ دے بڑے بڑے گناہاں دی انہوں کوئی سنجان تے پہچان نہیں رہندی حتیٰ کہ ایک دن ایسا بھی آندا ہے کفر تے اسلام دی پہچان بھی ختم ہو جاندی ہے شرک تے بدعت دی پہچان بھی ختم ہو جاندی ہے توحید تے شرک دا فرق دے دل وچوں ختم ہو جاندا ہے سنت تے بدعت دا فرق دے لئی ختم ہو جاندا ہے اے پھر نیکی تے بدی دی پہچان چھوڑ جاندا ہے اے نیکی تے برائی دی پہچان چھوڑ جاندا ہے حتیٰ کہ ایک وقت ایسا آندا ہے سارا اسلام دے ایمان دے دل وچوں خارج ہو جاندا ہے کفر دے دل وچ آ جاندا ہے اللہ دے نبی اپنی امت دے لوگاں نو اس فتنے تو بھی آگاہ فرما کے گئے میں دی ایک مثال دینا تو دوست احباب بیٹھے ہوئے نے آندے نے سگریٹ دا سوٹا لا لے ایک سگریٹ دا سوٹا اے دی کوئی گل ہے اے ایڈی حرام کونی کی مکروہ ہے مولوی آندے نے مولوی مکروہ ہے آندے نہ مولوی مکروہ ہے جیڑا مولوی آندے نہ مکروہ ہے یا اے آپ پیندا یا دی بڈھی پیندی کوئی نہ کوئی مسئلہ ہے جیڑا آندے نے سگریٹ مکروہ ہے اے دے وچ کوئی نہ کوئی رولا ہے مکروہ کونی حرام ہے حرام اے دے کئی درجے نے جنوں اس چیز تے شک ہوئے میں مفتی نہیں ہاں لیکن اساں اپنے اساتذہ کول جڑی چیز پڑھی ہے اس سوال نال انشاءاللہ انہوں مطمئن کراواں اے سگریٹ حرام ہے جی حرام ہے بالکل حرام ہے کسی نے یقین ہوئے یا نہ ہوئے سگریٹ حرام ہے آندے نے 2 سوٹے لا لائے پھر 1-2 سوٹے لائے کیونکہ انہیں سمجھے نہیں 1-2 سوٹے نال کی ہوندا پھر 2-4 دن ٹھہرے پھر آندے نے 1 سگریٹ پی لیا گپ شپ بیٹھیا پھر انہوں دوجا سگریٹ پی لیا پھر تیجا سگریٹ پی لیا پھر چوتھا سگریٹ پی لیا حتیٰ کہ پھر آندے نے چل پکی نو چیک تے کر ایک باری چیک تے کرنا تھوڑی جی چیکنگ حتیٰ کہ وہ شراب وچ آ جاندا ہے شراب دے اندر آ کے انہوں اسلام تے کفر دی سنجان ہی ختم ہو جاندی ہے انہوں نیکی تے بدی دی سنجان ہی ختم ہو جاندی چھوٹا چھوٹا گناہ اگے آندا ہے تے اے بچدا نہیں آندا اس ہوئے دا مسئلہ ہی کوئی نہیں اس گناہ دا ایڈا مسئلہ کوئی نہیں گا اے تے بڑے گناہاں تو بچنا چاہیے چھوٹے گناہاں دا کوئی مسئلہ نہیں جھوٹ دی کیڑی گل ہے مذاق کے اچھا کئی بار آندے میں مذاق کے جھوٹ بولے مذاق کے جھوٹ بول حتیٰ کہ حقیقت تے جھوٹ بولن لگ گئے حقیقت جھوٹ بولنا کئی باری کئی بندے دل چوں آکھن گے میں حقیقت بیان کر رہا غیبت نہیں کر رہا پھر وہ غیبت کردا حتیٰ کہ لوگوں دی عزت حرام کرنے لگ پئی اس طرح آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا چھوٹے چھوٹے فتنے میری امت دے لوگاں دے دلاں تے نازل کیتے جان گے جیڑا بندہ انہاں چھوٹے چھوٹے گناہاں تو بچے گا چھوٹے کئی باری آکھے گا کی کریے یار منڈے نو قسطاں تے موٹر سائیکل کڑا کے دینا میں کیڑا کاری صاحب کلے کڑایا سارے کڈان لے نے میں ایک بندے نو آکھے یار تو اہل حدیث ہے تو اپنے آنا میں اہل حدیث ہاں نبی پاک دیاں ساریاں حدیثاں مننا اے حدیث نہیں مندا تو اے تے سودی کاروبار چھڑ دے انہیں کہ کاری صاحب میں کیڑا کلا کرنے سارے کرن لے
سارے ہی کرن رہے نے سارے اس طرح کر رہے نے او فلانے مولوی کو میں فتوہ لیا وہ دین جاندہ سی فلانے مولوی کو شرابی اپنے فتوے لئی پھر دینے سودی اپنے فتوے لئی پھر دینے بس کی کرا کاری صاحب مجبوری گان گئی سی منڈے کالج جانا ہوندہ سی انہوں کس طرح کٹا دیتا ہے 10-15 ہزار دے سود نال کیڑا کچھ ہون لگے ایسا کیڑا بڑا کاروبار یا مستقل سود کرن لگے اے تے تھوڑا بہتا سود سی ایدہ نہ کوئی او فریج ضرورت سی کر دی میں آکھیا کی کریے او ٹھنڈے پانی دو بغیر ساڑھے بچے کدی او دے کار برف لین گئے کدی او دے کار اس مسئلے دی وجہ تو میں گیا تو سود تے فریج چک لے آندی کو نہیں اتر جائے گا کوئی مسئلہ اے چھوٹے چھوٹے فتنے قبول کرے گا نبی علیہ السلام نے فرمایا ایک وقت ایسا آئے گا اے دے دل چوں نیکی تے بدی دی پہچانی ختم ہو جائے گی اے دے دل چوں سچ تے جھوٹ دا فرق ہی ختم ہو جائے گا اے دے دل چوں توحید تے شرک دا فرق ہی ختم ہو جائے گا اے دے دل چوں سنت تے بدعت دا فرق ہی ختم ہو جائے گا اے دا دل اتنا کالا سیاہ ہوئے گا اینو کفر نہیں لگے گا اینو نیکی نہیں لگے گی اینو اسلام نہیں لگے گا نبی پاک آگاہ کر کے گئے اج تو بعد نیت بناؤ مردہ مر سکتا چھوٹے گناہوں دے نیڑے نہیں جانا چھوٹے گناہ بھی قبول نہیں کرنے بچنا ہے نا تو آپ نے فرمایا جڑا بچ گیا ایدہ دل اللہ انہا مضبوط کر دیندہ ہے انہا مضبوط کر دیندہ ہے پہاڑاں جیسے فتنے لیے دے دل تے آ جاننا تینا فتنے ان ٹھکرا دیندہ ہے پہاڑاں جیسے گناہ لیے دے اگے آ جاننا رب انہوں انہا مضبوط کر دیندہ ہے کہ انہا گناہاں تو بچ جاندہ ہے ایک اور حدیث سنو لوگوں نبی علیہ السلام دی اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ اے حلے میں تمہید مان رہا ہوں تسی گھبرانا نہیں انشاءاللہ گل ہو دو ہی مکنی ہے جو میں مکانی ہے اللہ دی توفیق نہ تسی صرف حلے سنی ہو نبی علیہ السلام دی حدیث سنو لوگوں آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سَيَكُونُ فِي آخِرِ الزَّمَانِ خَصْفٌ وَقَذْفٌ وَمَسْخٌ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میری امت دے لوگاں دے ہوتے کیسا زمانہ آن والا ہے خاصفاں ایسا زمانہ آن والا ہے کہ انہوں زمین دے اندر دنسا دیتا جائے گا اپنے گھر وچ بیٹھے ہونگے اپنے محل وچ بیٹھے ہونگے ایسا زلزلہ آئے گا کہ زمین دے اندر دنسا دیتے جانگے زمین بوس ہو جانگے دوسرے نمبر دے نبی علیہ السلام نے فرمایا وَقَذْفٌ ایسا زمانہ آن والا ہے ایسا زمانہ آن والا ہے کہ انہاں دیاں شکلان بھی تبدیل کر دیتا جائے گا ایسا زمانہ آن والا ہے کہ انہاں دے ہوتے پتھران دی بارش بھی نازل کر دیتی جائے گی 3 باتاں نبی علیہ السلام نے ارشاد فرمائیاں خصفن دا معنی زمین دھنسا دیتا جائے گا قذفن دا معنی آسمان تو پتھران دی بارش نازل کی دی جائے گی ایسی بارش نازل کی دی جائے گی جڑی انہاں واسطے عذاب بن جائے گی ایسی بارش نازل کی دی جائے گی جڑی انہاں واسطے تباہی دا سبب بن جائے گی ایسی بارش نازل کی دی جائے گی جڑی انہاں واسطے بربادی دا سبب بن جائے گی ایسی بارش نازل کی دی جائے گی جڑی انہوں گھروں بے گھر کر دے گی ایسی بارش نازل کی دی جائے گی جڑی انہوں دیاں دولتوں ختم کر دے گی ایسی بارش نازل کی دی جائے گی جڑی انہوں واسطے ذلت تے تباہی تے بربادی دا مقدر بن جائے گی تیسرے نمبر تے نبی علیہ السلام نے فرمایا مسخن ایسا زمانہ آن والا ہے لوگاں دے چہرے تبدیل ہو جان گے لوگاں دیاں شکلاں تبدیل ہو جان گیاں لوگ تباہ و برباد ہو جان گے نبی علیہ السلام دے صحابہ فوری طور تے سوال کرن لگے متا یا رسول اللہ اللہ دے پیغمبر کدوں یہ زمانہ آئے گا انہاں لوگاں دے اعمال کی ہون گے جدی وجہ تو یہ زمانہ آئے گا نبی علیہ السلام نے فرمایا اذا ظہرت المغازف والکینات واستحلت الخمر نبی علیہ السلام نے فرمایا او زمانے دے اندر موسیقی عام ہو جائے گی آلات موسیقی عام ہو جان گے گانے بجان والے آلات عام ہو جان گے دوسرے نمبر تے نبی علیہ السلام نے فرمایا نچن والیاں عورتاں عام ہو جان گیاں ڈانس کرن والیاں خواتین عام ہو جان گیاں تیسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا واستحلت الخمر شراب نو حلال سمجھا جائے گا شراب نو جائز سمجھا جائے گا شراب نو تے دل دا سکون سمجھا جائے گا شراب نو تے خوشی دے موقع تے انجوائمنٹ سمجھا جائے گا یہ 3 چیزاں جدوں آ جان گیاں کہ
گانے تے موسیقی عام ہو جائے، نچن والیاں عورتاں عام ہو جان، تے تیسرے نمبر تے شراب عام ہو جائے۔ نبی پاک نے فرمایا 3 قسم دے عذاب انہاں لوگاں تے اللہ نازل کر دے گا کہ انہاں نو زمین بوس کر دے گا۔ اللہ پاک آسمان تو پتھراں تے عذاب والیاں بارشاں نازل کرے گا، تے تیسرے نمبر تے نبی پاک نے فرمایا اللہ پاک انہاں دے چہریاں نو تبدیل کر کے رکھ دے گا۔ یہ تینے عذاب ساڈے اندر موجود ہیں۔ اج تو کچھ عرصہ پہلے تساں ویکھیا نہیں، ایسی بارش پتھراں دی بارش تو مراد یہ نہیں کہ آسمان تو پتھر آؤ گے، کے پی کے دے اندر پتھر رڑے نے تے لوگاں دے گھر ڈب گئے نے، نہیں ہوئے تباہ پتھراں دی وجہ تو پتہ ہی نہیں چلیا۔ 300 تو قریب اموات ہوئیاں اوتھے، اے تے او نے جڑیاں رجسٹرڈ اموات نے، اس تو زیادہ اموات ہوئیاں، لوگ مر گئے، گھروں بے گھر ہو گئے، اے عذاب آیا۔ اور دوسرے نمبر تے زمین دے اندر دنسا دیتے جانے والا عذاب تسا نہیں ویکھیا سیلاب دے اندر کیویں لوگاں دے گھر نہیں لبدے، لوگاں دے ٹریکٹر نہیں لبدے، لوگاں دیاں چیزاں اور زمین دے اندر زمین بوس ہو چکیاں نے، لوگاں دیاں میتاں نہیں لب رہیاں اور لوگاں دے چہریاں دی رنگت تبدیل ہو گئی ہے، انج پھٹکار پئی ہوئی ہے چہریاں دے اوتے۔ وجہ کیا ہے؟ 3 چیزاں عام ہو جان گیاں، گانے بجانے والے آلات موسیقی عام ہو جان گے۔ غور کرو تواڈے میرے گھر دے اندر یہ چیز عام تے نہیں، اگر عام ہے تے پھر سونے مصطفیٰ پیغمبر صادق المصدوق پیغمبر سچی زبان وچوں ارشاد فرما گئے اللہ 3 عذاب نازل کرے گا۔ تسی آپ سوچو ٹی وی تو ڈردے ہوندے ساں، ساڈے گھراں وچ ٹی وی نہیں سی ہوندا، لیکن ہن گھراں دے اندر موبائل آ گیا، ہر کمرے دے اندر یہ تباہی موجود ہے، ہر کمرے دے اندر۔ اور میں تانوں یہ گلاں یاد رکھیا جے، ایویں نہیں کر رہا۔ ایتھے خواتین تشریف فرمان ہے، ساڈے گھر اج بھی چلیاں جان اللہ دی توفیق نال، نہ ساڈے گھر وچوں تانوں ٹچ موبائل ملے گا، اللہ دی توفیق نال نہ ہی ساڈے گھر دے وچوں تانوں ٹی وی ملے گا، حتیٰ کہ اللہ دی توفیق نال تواڈے ساڈے گھر وچوں تانوں کمپیوٹر بھی نہیں ملے گا، لیپ ٹاپ بھی نہیں ملے گا، او ٹیب شیب بھی نہیں ملے گا تے ریڈیو بھی نہیں ملے گا۔ نہیں ہے ساڈے گھر موبائل، میں نہیں باتاں کر رہا، اس جدت دے دور وچ بھی الحمدللہ اے میں سلام پیش کراں گا اپنے والدین نو، ساڈا کوئی کمال نہیں، ساڈا کوئی کمال نہیں۔ مینوں چنگی طرح یاد ایک باری میرے بھرا نے ٹی وی لیاندا، ٹی وی کسے دا میچ ویکھن لئی، ابے میرے نے اٹ چک کے توڑ دیتا ٹی وی، بھن دیتا، ریڈیو تک نہیں ساڈے گھر دے اندر اللہ دی توفیق نال۔ میں تانوں گزارش کراں گا اپنی بیٹیاں نو اس فتنے تو بچاؤ، اپنے پتراں نو اس فتنے تو بچاؤ، اے ساڈے لئی تباہی تے بربادی دا سبب بن چکیاں نے چیزاں۔ اور خاص طور تے ڈانس معذرت دے نال ساڈے سکولوں کالج یونیورسٹیاں دے اندر ڈانس پارٹی بنائی جاندی ہے، نوجوان بیٹیاں کالج دے اندر نچن ڈیاں نے اس کمر دے اندر کپڑے بن کے، اور باپ کہہ رہے ہیں میں اعلیٰ تعلیم دے رہے ہیں، اے اعلیٰ تعلیم نہیں، اعلیٰ تعلیم وہ ہے جو رب نے آسمان تو نازل کیتی ہے، اعلیٰ تعلیم رب دا قرآن ہے، سونے مصطفیٰ دا فرمان ہے، اعلیٰ تعلیم قرآن و حدیث ہے۔ تو کی سمجھے اے اعلیٰ تعلیم ہے گریجویٹ اے نے؟ نہیں، گریجویٹ چھوٹے چھوٹے معصوم بچے نے، تواڈے بچے نوں انگریزی آندی ہے، ریاضی آندی ہے، سب کچھ آندا ہے، تانوں مبارک ہوے، تسی سامھ کے رکھو ساڈے چھوٹے چھوٹے بچیاں نوں آسمان تو نازل ہون والا رب دا قرآن سینے وچ سمایا ہویا ہے، اے اعلیٰ تعلیم ہے۔ کیڑے چکراں وچ پے گئے اسی؟ تواڈے کالجاں وچ تواڈے سکولاں وچ نہیں ہو رہا اس طرح ڈانس پارٹیاں، فلانا ڈے تے فلانا ڈے تے فلانا خوش ہوندا ہے جی، ایتھوں ہی تعلق بندے نے، ایتھوں ہی دوستیاں لگدیاں نے، ایتھوں ہی گھر تباہ ہوندے نے۔ تسی اپنے جلال آباد یونین کونسل دی رپورٹ پڑھو، مینوں ایک بندے نے دسیا شرح جلال آباد دی ماہانہ یونین کونسل دی شرح 34 3 درجن تو زیادہ ہو چکی ہے طلاقاں دی شرح ماہانہ، اے او جڑیاں رجسٹر ہو رہی نے۔ غور کرو، میں بزرگو اس گلتے بھی جمعہ مکا دیاں کافی ہے، اپنے گھراں وچ اج تو بعد غور کرو تواڈے گھراں وچ اے آلات موسیقی تے ناچ گانا عام تے نہیں ہو رہا۔ اور خاص کر تسی آکھو ساڈے منڈے شراب کوئی نہیں پیندے، اے جڑی ویو ووو تے پتہ نہیں کی میں تے نہ ہی نہیں اوندے انگریزی دے، اے جڑیاں او لیٹر آکھو اے چیزاں آ گئیاں نے، تسی ویکھو انہاں وچ کی تماشا ہے، سارا نشہ انہاں وچ موجود ہے، آئس دا نشہ انہاں وچ موجود ہے، شراب دے نام۔ ایک حدیث وچ نبی علیہ السلام نے فرمایا لوگو میری امت تے ایسا زمانہ آئے گا کہ اللہ پاک، میں حوالے دا ذمہ دار ہیں اس حدیث دے، آپ نے فرمایا لوگاں دیاں اللہ پاک شکلاں خنزیر تے باندراں کو بنا دے گا،
ایسا زمانہ آئے گا اللہ زمین چنا لوگوں نے دھنسا دے گا. صحابہ نے پوچھا اللہ دے نبی کی ہوئے گا؟ نبی علیہ السلام نے فرمایا ادو اے ہوئے گا کہ آلات موسیقی عام ہو جان گے. نبی علیہ السلام نے فرمایا دوسرے نمبر تے وہ شراب دا نام تبدیل کر کے کوئی اور رکھ لیں گے تے شراباں چلدیاں رہن گیاں. وسکی نام پتہ نہیں کی نام تبدیل کیتے ہوئے. غور کرو اپنے گھراں چ نہ 3 بیماریاں دے بارے. اپنے بچیاں دے موبائل چیک کرو. اے جڑے ٹک ٹاک کے معاملے دے اوتے گانے چلاوندے نے, آلات موسیقی عام ہو چکے نے. فیس بک دے اوتے سٹیٹس ہی لایا. میں کڑا گانا لایا قاری صاحب سٹیٹس ویکھن دیا. سٹیٹس وچ گانا لگا ویکھنا جائز ہے؟ غور کرنے دی ضرورت ہے. ساڈے چھوٹی چھوٹی بچے انہاں نوں کی پتہ ہے اوتھے او کھیڈن دے سن اپے سکول دا جڑا سی نا فنکشن سی اس فنکشن وچ گئے نے. عجیب طریقہ بھائی اللہ دے عذاب نوں دعوت دیتی جا رہی ہے. اور تیسرے نمبر تے نبی علیہ السلام نے فرمایا تیسرے نمبر تے وہ شراب نو حلال سمجھن گے. اس وجہ تو اللہ پاک انہاں تے عذاب نازل کرے گا. میں گزارش کراں گا اپنے بچیاں دے اپنے گھر دے موبائل چیک کرو اور اس قسم دیاں ساریاں آلات موسیقی تو بچاؤ. اور اپنی خواتین نو اپنی بچیاں نو حیا سکھاؤ, ادب سکھاؤ, تمیز سکھاؤ. پہلے ہوندا سی اے اہل سنت دا گھر ہے جی, انہاں دی داڑھی پوری ہوندی ہے ماشاءاللہ. اے اہل سنت دا گھر ہے جی, اے 2 نمبری بے ایمانی نہیں کردے. اے اہل حدیثاں دا گھر ہے جی, ایتھے ڈھول ٹمکے شادیاں تے نہیں ہوندے, ناچ گانے نہیں ہوندے. میں تانوں ایک اور گزارش کرنا, اے نماز پڑھنا, اے نفل نماز پڑھنا مسجد وچ آ کے سنت ہے کہ نہیں؟ بولو. تے کوئی بندہ ڈھول بجا کے سنتاں ادا کرے, اے جائز ہے یا مذاق ہے؟ بولو اوے بولو. کوئی بندہ ڈھول بجا کے تلاوت کرے, اے جائز ہے یا مذاق ہے؟ ہاں نکاح کرنا سنت ہے تے ڈھول بجا کے نکاح کر رہے ہو, اے مذاق ہے یا جائز ہے؟ بولو. نچ نچ کے نکاح کر رہے ہو, کوئی نچ نچ کے سنتا پڑے تے او دے تے فتوا, کوئی نچ نچ کے نکاح کرے تے پھر ٹھیک. او یاد رکھیا جے لوگو جتھے نچ نچ کے نکاح ہون گے او گھر آباد کوئی نہیں ہونے, انہاں گھراں وچ طلاقاں ہون گیاں. جڑے گھر سنت دے مطابق آباد ہون گے اللہ پاک ایسے مثالی گھر بنائے گا کہ مرن تو بعد بھی انہاں دی محبت تے انہاں دے سکون دیاں لوگ مثالاں دیندے رہن گے. آپ نے فرمایا 3 قسم دے عذاب اللہ نازل کرے گا, 3 قسم دے گناہاں دی وجہ تو. وقت نہیں کہ میں اس نو لمبی تفصیل وچ لے کے جاواں. ایک اور حدیث سنو اور اپنی بات نو ختم کراں. اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ, سارے پڑھو صلی اللہ علیہ. سارے آندے ہو اپنی شادیاں سنت دے مطابق کرو گے؟ آندے ہو سارے؟ بولو. میں قربان جاواں اے بزرگ بیٹھے نے بابے ہوری, اللہ انہاں نوں جزائے خیر عطا فرمائے. اے انہاں دی سکی بھتیجی دی غالباً شادی سی. میں انہاں دے بیٹے دی کال آئی قاری صاحب ساڈا ابا اپنی سکی بھتیجی پتہ نہیں یتیم سی شاید, او دی شادی تے نہیں جا رہا. ابے نوں کہو شادی تے جاوے. میں بزرگاں نال فون تے گل کیتی وی تسی شادی تے کیوں نہیں جاندے؟ آندے نے مینوں شرم آوندی ہے, عبداللہ سلفی پیچھے جمعہ وی پڑھنا وا تے ڈھول ٹمکے وجن ڈے نے تے اس شادی وچ وی چل جاواں, مینوں شرم آوندی ہے. میں کہ کوئی مسئلہ نہیں, تسی جاؤ, اس بیٹی دا کی قصور ہے, یتیم ہے, تسی او دے سر تے ہاتھ رکھ کے او دے نال محبت کر کے واپس آ جاؤ. تسی انہاں دی رسم و رواج شرکت نہ, ایسیاں مثالاں موجود نے. ایتھے عثمان بھائی بیٹھے نے, اے پچھلے ہفتے دے اندر انہاں دی شادی ہوئی ہے. انہاں نے اے پچھلے جمعے والے دن ہی رات نو انہاں دے گھر میں تقریر کیتی ہے. کوئی ڈھول ڈھمکا نہیں بجایا, کوئی کنجر نہیں نچے, سنت دے مطابق الحمدللہ. اگر اے چیزاں آن لگ پین تے یاد رکھو سکون آ جائے. میں اعلان کر رہا, تسی کنجراں کنجراں نو بلاندے ہو, پیسے دیندے ہو, سانو روپیہ بھی نہ دیا جے, $100 نو میں اپنی جیبوں دے دیاں گا. مینوں سد لو یا پاکستان چ کوئی عالم آکھو, انہاں نو بلوا دیاں گا, قرآن و حدیث دا جلسہ کروانا ہے احمد آباد شادیاں. آکھو انشاءاللہ سنت دے مطابق نکاح کروانا. میں کئی باری اگے اعلان کر چکا, جتھے مینوں پتہ لگ جائے وی ڈھول ٹمکے تے ایتھے کنجر پنا ہون ڈے تے نچ گانا ہون ڈے, اللہ دی توفیق نال میں کدی او نکاح نہیں پڑھا, کدی نکاح نہیں پڑھا. سکے پانجے دا نکاح منتاں کیتیاں میری بہن نے, نہیں پڑھایا اس لیے ڈھول ٹمکے وجن ڈے. تیرے نال رشتہ میں کہ اپنی جگہ تے تعاون اپنا کراں گا, وہ سب کچھ اپنی جگہ, لیکن اس رسم دے اندر میں شریک نہیں ہوواں گا. میں منبر تے کھڑے ہو کے روکنا لوگاں نوں, کس منہ نال روکاں گا جے خود میرے گھر عمل ہوئے گا. میں گزارش کر رہے ہیں بزرگوں انہاں چیزاں تو بچو. اور اج تو بعد انشاءاللہ اے جڑے سکولاں تے کالجاں تے یونیورسٹیاں اے فنکشن ڈے ہوندے نے نا, تے اے پارٹیاں ہوندیاں نے تے نچان تے اے جڑے تماشے لگدے نے, سارے پکا عہد کرو انشاءاللہ اسی اے کام نہیں ہون دیاں.
میں سکول والوں تو بھی گزارش کرا، کئی سکولوں دے الحمدللہ اساتذہ ماسٹر حضرات اور لیڈر بڑے انشاءاللہ وہ ساڈے کول ہوندے نے، میں انہاں سب اگے بھی گزارش کراں گا انہاں چیزاں دا بالکل اپنے سکولاں چوں خاتمہ کر دو، ویکھیا جی اللہ پاک تہاڈے رزق روزی برکت عطا فرما دے گا انشاءاللہ، مینوں امید ہے کرن گے انشاءاللہ، اس طرح نہیں ہوئے گا انشاءاللہ۔ ہن غور کرنا، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی جناب سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما روایت دے راوی نے لوگو یہ نبی علیہ السلام دا ایک لمبا خطبہ جو کہ کچھ حصہ صحیح مسلم دے اندر موجود ہے، کچھ حصہ سنن ابن ماجہ دے اندر موجود ہے، کچھ حصہ نبی علیہ السلام دی اس خطبے دا کئی احادیث دیاں کتب دے اندر موجود ہے۔ تسی کہو گے یہ پورا خطبہ کیوں نہیں موجود، کچھ حصہ کیوں موجود ہے؟ میں اس لیے گزارش کراں گا لوگوں نبی علیہ السلام دی زندگی دا لمبا ترین خطبہ ہے، اللہ دے پیغمبر نے صبح دی نماز پڑھائی، صبح تو بعد خطبہ شروع کیتا، ظہر تک اللہ دے پیغمبر خطبہ دیندے رہے، آپ دے صحابہ موجود رہے، ظہر تو بعد اللہ دے پیغمبر نے نماز تو بعد خطبہ شروع کیتا، حتیٰ کہ عصر تک خطبہ نبی علیہ السلام نے ارشاد فرمایا، آپ دے صحابہ بیٹھے رہے، قربان جاواں انہاں دا بھی تے گھر ہوئے گا، انہاں دیاں بھی تے مجبوریاں ہون گیاں، انہاں بھی تے سوچیا ہوئے گا دس کے بھی نہیں ہے گھر فلانی مجبوری ہوئے گی، بیٹھے رہے نبی علیہ السلام دے صحابہ، آپ اللہ دے پیغمبر اپنے صحابہ نو خطبہ ارشاد فرماندے رہے، پھر نبی پاک نے عصر دی نماز ادا فرمائی، عصر تو لے کے شام تک اللہ دے پیغمبر نے خطبہ ارشاد فرمایا، لوگوں صحابہ کرام نے کچھ حصہ کسے صحابی نے یاد کیتا، کچھ حصہ کسے صحابی نے یاد کیتا، نبی پاک دے خطبے نو محفوظ کیتا، ایک حصہ جناب سیدنا عبداللہ بن عمر نے یاد کیتا، سنن ابن ماجہ دے اندر موجود ہے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں نبی علیہ السلام ایک دن مہاجرین دی جماعت دے کول آئے، اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے آ کے فرمایا یا معاشر المہاجرین، اے مہاجرین دی جماعت، اے مہاجرین دی جماعت، خمس خصال پنج ایسیاں چیزاں نے میں اللہ کو دعا کرنا کہ اللہ کو انہاں چیزاں تو محفوظ رکھے، پنج ایسیاں چیزاں نے میں اللہ کو بنا دا سوال کرنا کہ اللہ پاک کو انہاں چیزاں تو محفوظ رکھے، لیکن ایک وقت آئے گا میری امت دے لوگاں نو انہاں پنج چیزاں دے ذریعے آزمایا جائے گا، وہ کیڑیاں پنج چیزاں نے؟ جناب حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما خود بیان کردے نے، فرماندے نے نبی علیہ السلام نے فرمایا لم تظہر الفاحشۃ فی قوم قط حتی یعلنوا بہا، ایک وقت آئے گا لوگ گناہ کرنگے، لوگ بدکاریاں کرنگے، لوگ اللہ دیاں نافرمانیاں کرنگے، لوگ گناہاں دا کم کرنگے، لیکن انہاں نوں چھپان دی وجہ حتی یعلنوا بہا، فخر کرنگے میں فلانا گناہ کیتا سی، فخر کرنگے ساڈی شادی تے فلان نچیا سی، فخر کرنگے فلانے ساڈے خوشی دے موقع تے ایڈی وڈی محفل ہوئی سی، فخر کرنگے فلانے موقع تے اساں انج کیتا سی، فخر کرنگے فلانا میرے اگے بولیا تے میں تھپڑ مار کے گرا دیتا، فخر کرنگے فلانا میرے اگے بولیا تے میں ایک گال کڈی تے تھلے بہ گیا، گناہ بھی کرنگے تے اعلانیہ گناہ کرنگے، اللہ دی نافرمانی کرنگے تے لوگاں نوں دسدے پھرنگے میں فلانے موقع تے انج کر دیتا، اے میرے اگے گل نہیں کر سکدا، اے پہلے اپنا گھر سنبھالے، میں دے گھر دے بارے فلان دور دے اندر انج رہا انج دیاں بکواساں کرنگے۔ نبی علیہ السلام نے فرمایا جیڑا جیڑا بندہ انج کرے گا الا فشا فیہم الطاعون والاوجاع التي لم تكن مضت في اسلافهم الذين مضوا، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا تین قسم دیاں اللہ پاک انہاں تے عذاب نازل کرے گا، جڑے گناہ کر کے فخر محسوس کرنگے، جڑے اللہ دی نافرمانی کر کے لوگاں نوں دسدے پھرنگے، اللہ انہاں تے تین قسم دا عذاب نازل کرے گا۔ پہلے نمبر تے اللہ انہاں دے اندر
ताउन दी बीमारी नाज़िल करेगा। ये ऐसी गंदी बीमारी है लोगो, नबी पाक खुद भी ये तो पनाह मंगते रहे, अपनी उम्मत को भी ताउन दी बीमारी तो बचण दियां दुआवां देंदे रहे। ये ऐसी गंदी बीमारी है लोगो, नबी पाक ने फरमाया जेड़े इलाके महल्ले जेड़ी बस्ती दे अंदर ताउन दी बीमारी होवे तुसी उस बस्ती दे अंदर जाना भी नहीं। अल्लाह दे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ये ऐसी गंदी बीमारी है, आपने फरमाया जिन्हां बस्ती वालियां ते ये बीमारी आ जाए वो किसी और बस्ती दे अंदर भी ना जान। अल्लाह दे पैगंबर ने फरमाया ताउन दी बीमारी अल्लाह पाक इन्हां ते नाज़िल कर देगा। दूसरे नंबर पे क्या नुकसान होएगा, नबी अलैहि सलाम ने फरमाया वल औजा, अल्लाह पाक इन्हां लोगों ते भुख नाज़िल करेगा, भुख ते प्यास नाज़िल करेगा। जितनियां मर्जी कमाइयां करनगे, जितनी मर्जी आमदनी आएगी, जितनियां मर्जी तनख्वाहां होण, जितनी मर्जी फसल तैयार होवे, जितना मर्जी मुनाफा आवे, इन्हां नूं भुख दे विचों राजी नहीं मिलेगा, ये राजी नहीं सकणगे, भुख अल्लाह इन्हां ते नाज़िल करेगा। तीसरी बीमारी नबी अलैहि सलाम ने फरमाया अल्लाह पाक इन्हां लोगां ते ओ नाज़िल करेगा, ऐसियां ऐसियां बीमारियां इन्हां दे अंदर आ जाणगियां, ऐसियां ऐसियां बीमारियां इन्हां दे अंदर आ जाणगियां कि इन्हां दे प्यो दादे उन्हां बीमारियां दा नाम भी कदी नहीं सुनिया होएगा, इन्हां दे प्यो दादे ने उन्हां बीमारियां दे बारे कदी सोचा भी नहीं होएगा। लोगों में इख्तिसार नाल एक मिसाल दे के तुहाडे सामने बात पेश करा। इन्हां बुजुर्गां कोलों पुछो, हकीम कोलों जाना, अपना हथ वखाना, नब्ज वेख के उन्हें कहना फलानी बीमारी है, एक फक्की ते दो गोलियां चुक के दे देना ते जा खा ते सेहत मिल जाएगी, दुध पीवी ते फलानी शै पीवी, उन्हें परहेज दस देना ते ठीक हो जाना। लेकिन ऐसियां बीमारियां आईयां ने, रग रग दे अंदर बीमारियां आ चुकियां ने, पूरे जिस्म दे टेस्ट करवाने पैंदे ने, सिटी स्कैन करवाने पैंदे ने, लखां लखां रुपये लगाने पैंदे ने, कई कई दिन तक टेस्ट होंदे रहिंदे ने, कई कई दिन तक उन्हां टेस्टां दीयां रिपोर्टां आउंदियां पईयां ने। आखिर वजह क्या है लोगो, हले रिपोर्टां आईयां नहीं, बंदा फौत हो गया, आखिर वजह है क्या है लोगो, उहदी वजह ये वे साडी रग रग विच अल्लाह दी नाफरमानी आ चुकी है, साडी रग रग विच गुनाह आ चुका है। इन्हां गुनाहां दी वजह तो, इन्हां गलतियां दी वजह तो, इन्हां नाफरमानियां दी वजह तो अल्लाह पाक ने रग रग विच बीमारियां दाखिल कर दित्तियां ने। हुण वो हकीम मर गए जेड़े नब्जां वेख के तुहाडे मेरा इलाज करन, हुण वो खत्म हो गईयां बीमारियां, हुण ते नवीं नवीं बीमारियां ते नवीं नवीं चीज़ आ चुकी है लोगो। आखिर दी वजह क्या है, यदी वजह सिर्फ ये है कि गुनाह भी करते हैं ते गुनाह ते फखर भी करते हैं। खास कर नौजवानां च बीमारी आ चुकी है, किसी दे नाल गुनाह कीते ते पूरे महल्ले च दी इज्जत खराब करते फिरते ने। मैं गुजारिश करांगा लोगो इस फितने तो बच जाओ, ये शैतान दा हमला है, ये फितना है जिहड़ा लोगों की जिंदगी बर्बाद कर देंदा है। दूसरा केड़ा गुनाह है जिहदे बारे अल्लाह दे पैगंबर ने फरमाया लोगो मैं अल्लाह दी पनाह मंगना कि अल्लाह तुहानू इस गुनाह च अज़मावे, मैं अल्लाह कोलों दुआ करना कि अल्लाह पाक इस फितने तुहानू महफूज रखे। वो केड़ा फितना है, नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया वो फितना ये है वलम यनकुसुल मिकियाल वल मीज़ान, वलम यनकुसुल मिकियाल वल मीज़ान। लोग नाप तोले च कमी शुरू कर देंगे, लोग माप तोले च कमी शुरू कर देंगे। अल्लाह दा कुरान इस फितने दे बारे आगाह कर रहे हैं। अल्लाह फरमाता है वैलुल लिल मुतफ्फिफीन, वैलुल लिल मुतफ्फिफीन। माप तोल दे अंदर हेरा फेरी करने वाले तबाह हो गए, नाप तोल दे अंदर कमी बेशी करने वाले बर्बाद हो गए। अल्लाह फरमाता है अल्लज़ीना इज़ा क़तालू अलन नास यस्तौफून व इज़ा कालूहुम अव वज़नूहुम युख़सिरून। जदों लैण दी वारी आवे ज़्यादा लैणगे, जदों आप लैण दी वारी आवे ज़्यादा लैणगे, जदों किसी नूं देण दी वारी आवे चीज़ थोड़ी देणगे। अल्लाह दे पैगंबर ने फरमाया वैल है ना लोगों वास्ते, अल्लाह दा कुरान नाज़िल होया वैल है ना लोगों वास्ते। वैल क्या चीज़ है लोगो, वैल जहन्नम दा आखिरी गड़ा है लोगो, वैल जहन्नम दा आखिरी निचला दर्जा है लोगो। सब तो निचले दर्जे च लोग होंगे जेड़े माप तोल च कमी करते होंगे। नबी पाक ने फरमाया तीन किस्म दे अजाब इन्हां ते अल्लाह नाज़िल करेगा। पहला अजाब ते नाज़िल होएगा अल्लाह पाक कहत साली इन्हां ते नाज़िल कर देगा। दूसरा अजाब इन्हां ते फसलां ही नहीं होणगियां, बड़ियां खादां देणगे, बहुत और दवाइयां पाइयां, इन्नी मेहनत की है फिर भी नहीं हुई फसल, कात साली आ जाएगी। दूसरे नंबर पे नबी अलैहिस्सलाम ने फरमाया अल्लाह रिज़्क़ रोज़ तंग कर देगा, मुनाफे च कमी आ जाएगी। तीसरे नंबर पे नबी अलैहिस्सलाम ने फरमाया अल्लाह ऐसे जालिम हुक्मरान इन्हां ते मुसल्लत करेगा, इतने टैक्स वसूल करेंगे, इन्ने टैक्स वसूल करेंगे, जिन्ना कुछ कमाया टैक्सां च जांदा रहना। ए बिल ही पूरे नहीं होंदे पे तनख्वाह नाल, बिल ही पूरे नहीं होंदे पे। क्यों? असी लैण वाली बहुता लैंदे ते देण वाली थोड़ा देंदे।
کسی بھی چیز چلے جاؤ، کسی بھی چیز جدوں کوئی چیز لینی ہوئے گی آکھن کے ٹپا تھوڑا جا ہور پا دے، دودھ جو لے گا نا آکھے گا یار تھوڑا جا ہور پا دے، پیمانے فرق جدوں دین دی واری آئے گی کہے گا اینا ہی ہوندا ہے، اینا ہی ہوندا ہے کلو، اس طرح ہی ہوندا ہے، دین دے پیمانے اور لین دے پیمانے اور صرف یہ پیمانے اچ نہیں، صرف دودھ ہی نہیں، جتنے گندوں والے جنرل سٹوراں والے پٹرول پمپاں جتنے بھی یہ شامل نے، اور صرف یہ بھی شامل نہیں، ڈیوٹیاں والے بھی شامل نے۔ آپ مزدوری تے لے آنا ہے تے دل لے وے آدھا گھنٹہ ود کے مزدوری کرے تے آپ جڑی ڈیوٹی کر دے اتھوں دل ہوندا ہے آدھا گھنٹہ پہلے ہی چھٹی ہو جائے۔ اے چاہت اے بھی ماپ تول وچ کمی ہے، آپ تنخواہ پوری لینی ہے، کسے مزدور نوں مزدوری تھوڑی دینی ہے، اے بھی ماپ تول وچ کمی ہے۔ اور جڑا بندہ یہ کرے گا 3 قسم دے اللہ عذاب نازل کرے گا اپنی امت دے لوگاں نوں۔ نبی پاک آگاہ فرما کے گئے لوگو پہلا عذاب قحط سالی آئے گی، دوسرا عذاب رزق تنگ ہوئے گا، تیسرا عذاب اللہ یہ نازل کرے گا ظالم جابر حکمران ہون گے، جیڑا بھی انہاں دا منافع جو کچھ بھی ہوگا کھو لین گے، ٹیکس نے لگ چکے نے، ہر شے تے ٹیکس لگ چکے، آندے نے تنخواہ پوری نہیں پئی ہوندی۔ اے دی وجہ کیا ہے؟ ساڈے پیمانے تبدیل ہو گئے، لین دے پیمانے ہور دین دے پیمانے ہور۔ ٹھیک کرو انبیاء انہاں چیزاں نوں۔ تیسری بات نبی علیہ السلام نے فرمایا پھر ایک ایسا وقت بھی آئے گا وَلَمْ يَمْنَعُوا زَكَاةَ أَمْوَالِهِمْ وَلَمْ يَمْنَعُوا زَكَاةَ أَمْوَالِهِمْ او لوگ زکاة مال دی روک لیں گے، زکاة ادا نہیں کریں گے، عشر ادا نہیں کریں گے، انہاں تے کیا عذاب ہوئے گا؟ نبی علیہ السلام نے فرمایا آسمان تو اللہ پاک بارشاں روک دے گا، لولا البہائم اگر اللہ دی زمین تے چرندے نہ ہوندے، جانور نہ ہوندے، کیڑے مکوڑے نہ ہوندے، لم یمطروا اللہ آسمان تو بارش بسانا تے دور دی بات، ایک قطرہ بھی اللہ آسمان تو زمین تے بارش دانا بھیج دا، اللہ پاک آسمان تو بارش روک دے دا۔ اے جڑیاں بارشاں آ رہیاں نے اے ساڑیاں نیکیاں دا بدلہ نہیں لوگو، اے تے جانوراں دی وجہ تو آ رہیاں نے، اے تے پرندیاں دی وجہ تو آ رہیاں نے، ورنہ اللہ آسمان تو بارش روک لوے کنہاں لوگاں واسطے جڑے لوگ زکاة نہیں دیندے، جڑے لوگ عشر نہیں دیندے۔ میں کسے تے فتوہ نہیں لاندا، اپنے گریبان جھاتی مارو، اپنے اندر ایک گل سوچو کیا تسی واقعی طور تے زکاة دیندے ہو؟ کیا تسی واقعی طور تے عشر پورا ادا کر دے ہو؟ جے ادا کر دے ہو تے پھر مبارک ہوئے تانوں، اللہ دی رحمت دے مستحق ہو، اللہ تواڈے رزق روزی اچ اضافہ فرما دے گا۔ جے سمجھ نہ آوے اس حدیث پاک تے غور کرو، نبی علیہ السلام اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے یار حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ ایک علاقے دے اندر گئے زکاة وصول کرنے واسطے۔ نبی علیہ السلام دے یار حضرت معاذ نو دسیا گیا معاذ فلانا جڑا پنڈ ہے، فلانی جڑی بستی ہے، اوتھے بھی ایک مسلمان رہندا ہے تے وہ مالدار بندہ ہے تے او دے کول بھی جا کے زکاة وصول کر کے آؤ۔ جناب معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ جدوں اس پنڈ تے علاقے دے اندر گئے جا کے اپنا تعارف کروایا، انا رسول اللہ، میں اللہ دے بھیجے اللہ دے پیغمبر دا قاصد بن کے آیا، میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نمائندہ بن کے آیا تے میں زکاة وصول کر کے آیا، اپنے اونٹاں دی زکاة دیو۔ انہیں آکھے میرے اونٹ گنتی کرو۔ جناب حضرت سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں اونٹ گنتی کیتے اے دے ٹوٹل اونٹاں دی جڑی زکاة بندی سی لوگو او 1 سال دا جزا، 1 سال دا اونٹنی بندی سی، اونٹنی دا 1 سال دا بچہ بندا سی۔ جناب حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے اے اونٹنی تواڈی 1 سال دا جڑا بچہ ہے اے زکاة دا حصہ بندا ہے، اے مینوں دے دیو تے میں نبی پاک تک تواڈی امانت پہنچا دیاں گا۔ انہیں آکھے مینوں شرم آندی ہے اللہ دے نبی کولوں بھیجاں تے 1 سال دا بچہ بھیجاں، مینوں شرم آندی ہے ایتھوں موٹا تازہ چنگا بھلا ایک اونٹ لے کے جاؤ تے اللہ دے پیغمبر دے سامنے پیش کرے آجے۔ اے حضرت معاذ بن جبل فرمان لگے میں زیادتی نہیں کرنی کسے تے، جو حق بن دے وہ ہوئی لے کے جانا ہے، زیادہ میں کوئی نہیں لے کے جانا۔ ایک کہن لگا میں چھوٹا دینا نہیں، میں تے بڑا اونٹ پورا دیاں گا۔ ایک کہن لگے چلو کوئی مسئلہ نہیں، نبی پاک کو چل دے ہاں، تو بھی اپنی اونٹنی لے کے چل، یعنی پورا تو اپنا اونٹ لے کے چل تے میں 1 سال دا بچہ لے کے چلنا۔ فیصلہ نبی پاک کو کروا لینے ہاں، قربان جاواں لوگے دی سوچ تو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دوویں صحابی اللہ دے پیغمبر کو
حاضر ہوئے اپنا مسئلہ پیش کیتا جناب معاذ بن جبل کہنے لگے اللہ دے نبی اے دا بندہ جو 1 سال دا بچہ سی میں اس واسطے 1 سال دا بچہ علیحدہ کیتا نبی علیہ السلام نے فرمایا اگرچہ 1 سال دا بچہ بننا سی لیکن اپنی خوشی دے نال تینوں زیادہ دے رہا سی وصول کر رہنا سی جناب معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے ٹھیک ہے اللہ دے پیغمبر پھر لے لینے ہیں غور کریا جے لوگ اپنے حصے تو ہی ود زکاة دے کے گیا واپسی چلا گیا میں حوالے دا ذمہ دار ہوں حدیث پاک دے اندر آندے لوگ جناب معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ کچھ عرصے دے بعد دوبارہ اس علاقے دے اندر زکاة وصول کرنے واسطے گئے تے نال انہاں دسیا اگلے پنڈ چوں ہی وصول کر لو حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ اس پنڈ چوں جدوں وہ زکاة وصول کرنے کے گئے او بندہ بیٹھا ہویا سی سردار کہنے لگا معاذ گنتی کرے اونٹ گنتی کرے اونٹ گنتی کر کے انہاں اونٹاں وچوں جتنی زکاة بندی ہو لے جا جناب معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نے گنتی کیتے لوگوں 30 جوان اونٹ 30 تیار شدہ اونٹ اس بندے دے زکاة دے علیحدہ ہوئے زکاة دے علیحدہ ہوئے اے 30 جوان اونٹ کتنے اونٹاں دی زکاة دے لوگوں 1500 اونٹاں دی زکاة دے لوگوں اس بندے نو اللہ پاک نے زکاة ود دیتی ہے 1 سال دا حصہ بندا سی لیکن پورا اونٹ دیتا ہے یعنی زیادہ دیتا ہے اللہ دے رستے دے اندر اللہ پاک نے تھوڑے عرصے دے اندر اتنی برکت عطا فرمائی ہے کہ وہ چند اونٹاں دے اندر اللہ نے اتنی برکت دیتی کہ 1500 اونٹاں دا مالک بنا دیتا کنے 1500 اونٹ زیادہ دیا کرو رب دے رستے دے رہے ہو بدا کے دیو اللہ کو ضرباں لگ کے تو ملنا ہے کیوں کمیاں کر کے دیں دے ہو چھوٹا کر کے دیں دے ہو سنو نبی پاک دی حدیث لوگو آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو جیڑا بندہ اللہ انہوں سونے دا مالک بناوے زیور دا مالک بناوے چاندی دا مالک بناوے کسی اور شے دا مالک بناوے تے او زکاة نہ دے وے او دا عشر ادا نہ کرے قیامت دا دن ہوئے گا اس سونے تے چاندی نو تپایا جائے گا تپایا جائے گا اور جہنم دے اندر تپا کے کتنا تپایا جائے گا اس دن نبی علیہ السلام نے فرمایا جیڑا دن 50,000 سال دا ہوئے گا تپا کے انہاں دے چہرے داغے جان گے انہاں دی کمر داغی جائے گی آپ نے فرمایا انہاں دے سجے کھبیاں سیڈاں نو داغیا جائے گا پھر جدوں ٹھنڈے ہون گے پھر اللہ سونے چاندی نو تپائے گا تپا کے پھر اللہ پاک انہاں نو داغے گا اگلی بات سنو لوگو نبیاں دے امام کائنات دے سردار نے فرمایا ڈرو اس وقتوں کہ کل قیامت والے دن تسی آو کوئی بندہ اپنے کندھیاں دے اوتے اونٹ نو چکی پھرے کوئی بندہ اپنے کندھیاں دے اوتے گائے نو چکی پھرے کوئی بندہ اپنے کندھیاں دے اوتے بکری نو چکی پھرے کنڈ دے اوتے اونٹ لدے ہوئے نے توڑ نہیں سکدا تے آ کے کبھی اللہ دے نبی میں بچا لو آپ نے فرمایا میں ادوں فرماواں گا میں تانوں آگاہ کر کے آیا ساں میں تانوں خبردار کر کے آیا ساں جے زکاة نہیں دیو گے تے اے حال بنے گا آپ نے فرمایا میں آگاہ کر کے جا رہا ہوں میں خبردار کر کے جا رہا ہوں اپنے حق اللہ دی زمین تے مکمل ادا کر کے آئے جے سوچ بناو آج تو بات زکاة دینی اللہ برکت دے گا جنہ دیتی تے پھر اینا چیزاں نو اللہ پاک اے سونے چے چاندی نو تپا کے اللہ سجے کھبے اور منہ نو اور پیچھے کمر نو داغ لائے گا اللہ عذاب دے گا تے جڑا جانوراں دی زکاة نہیں دے گا وہ جانور اللہ پاک وہ دی کمر دے اوتے لگ دے گا ذلیل و رسوا ہو رہا ہوئے گا جڑا زکاة نہیں دے گا قرآن کریم بھی اللہ پاک نے اس بات دی وضاحت فرمائی ہے کہ اللہ پاک انہاں دے سجے کھبے انہاں دے چہرے نو داغ لگائے گا جہنم دے ذریعے جڑے لوگ زکاة نہیں دیندے ہون گے نبی پاک دے امتی مسلماناں دی گل کر رہے ہیں کافراں دی نہیں مسلماناں تے زکاة فرض ہے کافراں تے نہیں تواڈی میری بات ہو رہی ہے اگر زکاة کھا گئے تو پھر یہ حال ہوئے گا اگر عشر کھا گئے تو پھر یہ حال ہوئے گا مقدی مقیہ نبی علیہ السلام دی حدیث اگلی پڑھا آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں ڈرنا وہ زمانہ توڑے تے نہ آ جائے کہ تہانوں اللہ پاک ازماوے کس ذریعے کہ تسی اللہ تے او دے رسول دے کیتے ہوئے عہد نو توڑ دیو اللہ دے نام دیاں قسماں اللہ دے نام دے وعدے داڑھی دی وجہ تو لوگاں اعتبار کیتا نمازاں دی وجہ تو لوگاں اعتبار کیتا حج دی وجہ تو لوگاں اعتبار کیتا مسجد دا امام تے مسجد دا خطیب ہون دی وجہ تو لوگاں نے اعتبار کیتا اللہ دے قرآن دا قاری ہون دی وجہ تو لوگاں تے اعتماد کیتا اعتبار کیتا لیکن اس بدبخت نے اللہ دے نام تے لوگاں نو دھوکا دیتا نیکی دے نام تے لوگاں نو دھوکا دیتا حاجی ہون دی وجہ تو لوگاں اعتبار کیتا حج دے نام تے نے لوگاں نو دھوکے دیتے نمازی ہون دی وجہ تو لوگاں اعتبار کیتا نماز دے نام تے نے اللہ نو دھوکے انہاں لوگاں اللہ دے بندیاں نو دھوکے
داڑھی دی وجہ تو لوگاں اعتبار کیتا داڑھی رکھ کے لوگاں نو دھوکے دیندا رہیا نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسے بدبخت نو جڑا بندہ اللہ تے او دے رسول دے عہد توڑے گا اللہ پاک اس بندے دے اوتے دشمن مسلط کر دے گا جڑا دشمن انہوں نچوڑ کے کھا جائے گا تباہ و برباد کر دے گا اور پنجویں نمبر تے نبی علیہ السلام نے فرمایا ایسے حکمران جڑے کتاب اللہ دے خلاف فیصلے کرنگے اللہ تے او دے رسول صلی اللہ علیہ وسلم جڑے فیصلے کر گئے نے انہاں دی مخالفت قرآن و سنت دے مخالفت فیصلے کرنگے اللہ پاک انہاں چ خانہ جنگی نازل کر دے گا قتل و غارت انہاں چ عام ہو جائے گی نبی علیہ السلام اپنی امت دے لوگاں نو دعا دے کے گئے کہ اللہ تانوں محفوظ رکھے میں دعا کرنا اللہ تانوں بھی انہاں فتنیاں تو محفوظ رکھے اللہ مینوں بھی انہاں فتنیاں تو محفوظ رکھے اسی نبی پاک تے جتنا درود پڑھیے اتنا ہی کم ہے کہ نبی پاک نیکیاں دے بارے سانوں بشارتاں دے کے گئے گناہاں دے بارے سانو خبردار کر کے گئے تاکہ اسی نیکیاں کر کے اللہ دی رحمت دے مستحق بن جائیے کہ گناہاں تو بچ کے اللہ دی جہنم تو نجات حاصل کر کے اللہ دی جنت دے مہمان بن چکی ہے اللہ دے محبوب پیغمبر دا اے احسان اپنی امت تے اتنا بڑا احسان ہے کہ اسی صبح و شام بھی درود پڑھیے نبی پاک دے اس احسان دا بدلہ نہیں ہو سکدا اتنے کریم پیغمبر تے کہ جڑا تواڈے واسطے آسانیاں ونڈ کے گیا جڑا تانوں خوشخبریاں دے کے گیا جڑا آن والے فتنوں تو تانوں مینوں آگاہ کر کے گیا صبح و شام اس پیغمبر تے درود پڑھیا کرو اللہم صلی علی محمد وعلی آل محمد اللہم صلی علی محمد وسلم علی نبینا محمد نبی پاک تے درود پڑھیا کرو اللہ تو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین